السلام علیکم ناظرین تسا دیکھ دے پے وے وسیب ٹی وی تے وسیب نیوز بلٹن نال میں ہاں عبدا خان سب تو پہلے وسیب ہیڈ لائنز ہیڈ لائن نیوز از براٹ ٹو یو تمل اے تہاڈی تے فیئر اینڈ لولی میں دی فیئر اینڈ لولی ہے سیف ٹو یوز بھارتی سرمائے عزت دا لٹیرا نکلیا زمبابوے پولیس مقامی خاتون نال زیادتی دے الزام وچ بھارتی کھلاڑی کو گرفتار کر گیا پولیس کمشنر دا کھلاڑی دی شناخت ظاہر کرن تو انکار کرکٹر کو بچاون سنگے بھارتی ہائی کمشنر ہوٹل پہنچ گئے خواجہ سعد رفیق دی اپوزیشن تے کڑی تنقید آہدن جنرل پرویز مشرف تے آصف زرداری ملک کو کمزور کیتا عمران خان کالا چشمہ لہاتے خیبر پختونخوا تے بلاول بھٹو اپنے گھر تے توجہ دے ون برکتاں دے مہینے چ وی سکھر جعلی مسالہ ایجاد بناون دا انکشاف پولیس دا جعلی مسالہ ایجاد دی فیکٹری تے چھاپا پنج بندے گرفتار دورہ زمبابوے دے دوران بھارتی کرکٹ ٹیم دے کھلاڑی کو چوہر نال زیادتی دے الزام وچ گرفتار کر دیا گیا پر بھارتی کھلاڑی دا نام ظاہر کہنے کیتا گیا زمبابوے میڈیا مطابق بھارتی کھلاڑی کو چوہر نال زیادتی دے الزام تے گرفتار کیتا گیا جو کو اج عدالت وچ پیش کیتا وے سی بھارتی کرکٹ ٹیم انہاں دیاں زمبابوے دے دورے تے ہے ہرارے پولیس کمشنر دا آکھن جو بھارتی کرکٹر متاثرہ چوہر کو زیادتی دا نشانہ بناون تو پہلے نشے والی چیز کھوئی چوہر دا آکھن جو کو پتہ کہ نہیں جو او کیویں ہوٹل دے کمرے چ پہنچ گئی چوہر نشے دی حالت اچ ہی تے میکلز ہوٹل دی لابی اچ پاتی گئی بھارتی کرکٹ ٹیم بھی ہوٹل اچ رہندی پئی ہے زمبابوے حکام بھارتی کھلاڑی دی شناخت ظاہر کہنے کیتی بھارتی ہائی کمشنر تے کرکٹ بورڈ دے اعلی حکام کھلاڑی دی گرفتاری روکن سنگے سر توڑ کوششاں کرندے پین پر ول وی کھلاڑی کو گرفتار کر گدا گے پولیس کمشنر دا آکھن جو اسا لوگ قانون دے مطابق شناخت ظاہر نہیں کر سکدے ذرائع دا مزید آکھن جو بھارتی سفیر بھی معاملے دے بعد ہرارے دی میکلز ہوٹل پہنچ گئے تے معاملے کو دباون دی کوشش کرندے پین جڑا جو بھارتی کرکٹ بورڈ حکام بھی واقعے کو دباون سنگے سرگرم عمل ہیں یاد رہے جو بھارتی کرکٹ ٹیم زمبابوے دے دورے تے ہے تے سیریز دے دوران 3 ون ڈے میچ تے 3 ٹی 20 کھیل سی وزیر ریلوے خواجہ سعد رفیق پیپلز پارٹی تے تحریک انصاف دی قیادت کو سخت تنقید دا نشانہ بنا دیتا آہ دن حاجیاں دے پیسے کھاون والے اج حساب منگ دین عمران خان کالا چشمہ لہاوین خیبر پختونخوا توں آدم خور چوہے تے پولیو ختم کرن ننکانہ صاحب تقریب تو خطاب سعد رفیق سیاسی مخالفین تے بس پیے آکھیا بلاول بھٹو کرپشن تے گال کرن تو پہلے اپنی پارٹی صاف کرن پیپلز پارٹی کو حاجیاں دیاں بددوئیں لگ گئیں وزیر ریلوے توپاں دا رخ تحریک انصاف والے پاسے مڑیندے ہوئے آکھیا عمران خان اپنا کالا چشمہ لہاوین خیبر پختونخوا تے توجہ نیوین جتھا آدم خور چوہے تے پولیو اے سعد رفیق پیپلز پارٹی تے صرف تنقید نہیں کیتی تعریف بھی کر دیتی آکھیا آصف علی زرداری نال اختلافات اپڑی جا پر او دانشمند شخص ہیں ٹی او آرز تے اپوزیشن نال اتفاق سنگے تیار ہوں سکھر تو خبر بلیٹن دا حصہ بڑھیں دے ونیوں اپنے ناظرین کو دسوں جو سکھر جعلی مثال ایجاد دا دھندا عروج تے پہنچ گیا پولیس چھاپا مارتے جعلی مثالیں بناون والی ایک فیکٹری پکڑ گئی دی پانچ ملزمان کو گرفتار کرتے کئی من جعلی مثال ایجاد برامد کر گدا گیا سکھر وچ پولیس سائٹ ایریا وچ قائم جعلی مثال ایجاد بناون والی فیکٹری تے چھاپا ماریا جن دے دوران 12 من جعلی مثال ایجاد تے انہاں کو بناون استعمال تھیون والے سامان دیاں درجنہ بوریاں برامد کر گدا گیا پولیس فیکٹری وچ موجود پانچ ملزمان ثناء اللہ خادم حسین چنا شوکت علی علی احمد شرط جورا لال کو گرفتار کر دیا جنہاں تو تفتیش کیتی ویندی پئی ہے ناظرین بلیٹن وچ فی الحال اتنا ہی بلا مل دو اگلے بلیٹن وچ کچھ مزید خبراں تے اپڈیٹس نال دیکھتے رہو سیف نیوز